ایران دی الزام ہے، اسی چھیتی جنگ ختم کرن والے آں، اسی ایہناں نوں جوہری ہتھیار حاصل کرن توں روکاں گے۔ امریکی صدر ٹرمپ دا واشنگٹن وچ تقریب نال خطاب تے میڈیا نال گل بات۔ آکھیا تہران دے کول معاہدے تک پہنچن لئی تھوڑا ویلا بچیا ہے۔ معاہدہ نہ ہون دی صورت وچ امریکہ دوبارہ ایران اتے حملہ کر سکدا ہے۔ امریکہ نے دوبارہ جارحیت کیتی تے ہور حیرت انگیز رد عمل دتا جاوے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے امریکہ نوں خبردار کر دتا۔ آکھیا امریکی کانگریس نے اعتراف کر لیا، ارباں ڈالر دے درجناں لڑاکا طیارے تباہ ہوئے۔ ایہہ وی تصدیق ہوئی کہ F-35 ساریاں توں پہلے ڈگن والی ایرانی فوج ہے۔ غیر قانونی تارکین وطن دا رستہ روکنا پاکستان کوسٹ گارڈز دی طرح امتیاز رہیا ہے۔ پاکستان کوسٹ گارڈز دے طفیل ساڈے ساحلی حالات کافی بہتر نیں۔ وزیر مملکت داخلہ طلال چوہدری دا پاکستان coast guards recruit passing out parade نال خطاب۔ آکھیا پاکستان کوسٹ گارڈز نوں جدید ہتھیار وی فراہم کیتے جا رہے نیں۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دی آذربائیجان دے وزیر مائیکل جباروف نال ملاقات۔ دوطرفہ اقتصادی تعاون، سرمایہ کاری تے روابط تے ادارہ جاتی شراکت داری مضبوط بنان تے توجہ مرکوز۔ اقتصادی تعاون تے سرمایہ کاری دی سہولت لئی مشترکہ ورکنگ گروپ قائم کرن دا فیصلہ۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب مشترکہ ورکنگ گروپ دی سربراہی کرن گیاں۔ روسی صدر پیوٹن دی چینی صدر دی دعوت اتے چین آمد۔ چینی صدر نال ملاقات، دوویں رہنماواں دے درمیان اقتصادی تعاون، عالمی علاقائی امور تے گل بات۔ بیجنگ آمد اتے روسی صدر دا پرتپاک استقبال کیتا گیا۔ تے پاکستان اک وار فیر ناکام، سیلہٹ ٹیسٹ وی بنگلہ دیش دے ناں۔ بنگلہ دیش نے پاکستان نوں ٹیسٹ سیریز وچ کلین سویپ کر دتا۔ بنگلہ دیش نے پاکستان نوں 78 رنز توں شکست دے دتی۔